عشق دی پاڑی چڑھنا میں عشق دی پاڑی چڑھنا بس گلاں تیریاں کرنا بس گلاں تیریاں کرنا یو میریاں نیک کمائیاں تیرے نال بہاراں آیا تیرے نال بہاراں آیا۔ سارے واسطے خوش نصیبی ہے کہ بزرگاں دی جڑی فرمائش ہے السلام علیکم بڑے کمال دے عاشق رسول حضور خواجہ خواجگان حضور خواجہ غلام فرید علیہ رحمہ آپ دے ربائیاں دی کلام دی آپ نے فرمائش کی تھی بڑی قابل توجہ ربائی